بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. صل على بانیان صفِ عدادِ جملہ مرحومین وستے اپنے اپنے مرحومین وستے لاوارث مومنین مومنات سادات عزام مرحومین وستے شہداء ملت جعفریہ وستے مرحومین ذاکرین مومنین علماء حق وستے تے میرے بابا مرحوم وستے مشترکہ فاتحہ پڑھو جائے. بسم اللہ الرحمن الرحیم. شام دے ویلے شام دے بارہوں شام دا قیدی شام دے سفران دی تھکی ہوئی پھپھی کو قبر سما کھڑے. بسم اللہ. میں بیرا کڈے دے ہوئے تہاڈا احساس کردے ہوئے یقیناً مسلسل اتنی گرمی چ بندہ لگ دے دے جنازے چ نہیں باندھا تہاڈے دل دا درد ہے جس مقصد واسطے سڈن نے یہ آئے اٹھتی جا تے جڑا ناظم ممبر میں کو حکم دیتا ہے میں تو اڈا لمحے دا یعنی کیتا شاید میں 70 جلدی چاکھی ہائے تو سونی کیتی وے پر ہر منہ چوں نہیں نکلی ایک دفعہ وقت آ تھا تے آخری 70 تبدیل کر کے وقت دے تھا جو دلاں چ درد کتنا ہے. شام دے ویلے شام دے باہوں شام دا قیدی تھکا نے بیٹھا تا شام دی زخمی پھپھی کو قبر جگر علی ہے بابے دی شہادت بعد
کسے تاریخ وچ نہیں ملدا کئی جہاد تے سید سجاد اے آکھا ہوئے جو میں یتیم ہاں نسلاں تو ذاکراں ذمہ دار پیو دا پتراں پوری ذمہ داری نال پیا پڑھدا تے بعد وچ ذمہ دار پڑھن والے بھرا دی موجودگی وچ کتھے ہی نہیں بیٹھا ہوئے آنا شام دے رستے وچ جدا قافلہ کربلا تو شام گئے کتھے ہی سجاد باویا کوئی اٹھا چھوڑے آت نہیں آدھا باہوان دے وہ میں یتیم میں اوریان نہیں پڑھنا ادب پڑھنے جو میں کو درس ادب دا ملے بابا مرحوم رضا بہادا لے ہو اوپر دے رانے ہیں کربلا تو شام تک سید سمجھ کے کوئی کانڈ تے بوسا دے ویا کہیں کو تو سمجھ آ گئی اس سجاد نہیں آدھا نچمو میں یتیم پوچھو سید دعوت بابے دی شہادت تو بعد نے سڑوایا تو کدا سڑوائے حسین دی قبر تے ہاتھ رکھ کے پیا پڑھنا حسین دے بچڑے اپنے آپ کو یتیم اوے لے سڑوائے جنا پھپھی آلیا کو قبر وچ سمجھ او نال کھڑی آئی جن دی وفا دا میں تذکرہ کرنے تجے کو سارے ماں سڈیں دے ہیں سمجھ گئے ہو کیڑی بی بی ملکہ حبش محسن سادات میں لاہور والے سید ہو کے استداد دی جتنے سید بیٹھن تو آپ کو سید آدھا واسطہ دے ساں بھاویں سید ہون تے فخر کیتا کر کہیں محفل وچ این بی بی دا تذکرہ تھی وے توت سر جھکا گھدا کر سادات چا کے وی دے احسان نہیں لہا سنگ دے اے او ہے جتھاں رش ہئی اے نا پڑی زندگی اے وسدے ڈٹھے اے اجڑ دے ڈٹھے سجادہ دے ڈاڈی تساں ہر دکھ دے گواہ ہو تو اکو اگے نہیں دسا میں آج پیا دسینا کربلا تو شام تک انہاں دکھاں دے وچ میں سجاد تے او دکھ وی آئے جنہاں تے میں موت منگن دا ارادہ کیتا سجادہ دے ارادہ کرینا ہے حال لبا نال موت منگدا نیم ڈاڈی تیڑی قسم ہے میڈی ایا پھپھی اکھاں ودھ کے تے اپنے ہتھاں دے نال میڈی رات پہنچ کے آکھیا تو جو موت منگدا ہے میں مر گئی ہاں اے ہن سارا ہے کیتی حوصلہ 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 نوکر جوانی امان ہے سجاد میری زندگی وقت موت نہ منگے تو گواہ ہیں جو میں تیرے بابے نال وعدہ کر کے ٹری ہیں بھاویں میڈی مک گئی حسین تیری نسل دی لامینا سجاد آدے اماں سفراں چ دلاسے دیون والی مر گئی تے جے سچ پوچھ دیں تا آج میں سجاد غریب بھی ہاں ہون میں سجاد یتیم بھی ہاں اے بزرگ ذاکران دی ترتیب ہے جڑی پڑھدا کھڑا
مقدمین پردے رہندے ہیں ترے دن چار راتاں دوہے پیو پتر امام تے مخدومہ سین فضا متواتر عالیہ سین دی قبر تے بہ کے قرآن خانی کیتی چوتھا دن تے فجر دی نماز پڑھ کے سید سجاد دے ڈاڈی مویا نال مر کوئی نہیں ویندا تیاری کرو وطن جلنے میں ادا دار حکمنے نہ جڑا اللہ سمجھ کرو بے اللہ اور علیہ و جڑا آدھا پہنا وطن مجھنے ہندہ قبر علی نار رشتے دور دا نہیں قریب دا خون دا او پچھا آخری ادا دار تک تے جے کو آکھ ہے سوندہ خون دا نہیں ہوندا تواڈے وانگ عقیدت دا رشتہ ہاں ہلسی تو ہے نکلسی جیندا خون دا رشتہ ہے وہ ادا وطن وجنا ہے تے جیندا عقیدت دا رشتہ ہے وہ ادب دا سر جھکا کے آ دیے پہلے دس تا صحیح کیڑا وطن کہندا وطن وفا دیکھنی ہے بی بی دی سجاد آدھے ہیں ماں وطن نہیں تیرا مدینہ پتر تو دے کیا دیے گال تیرے تے مگ گئی مدینہ میڈا وطن ہوئے آتا تیرا بابا دیگر کو جندرے دے کے ٹورے اما مدینہ نئے میں دی میں امام میں پھردان اتھائیں اتھوں بیٹھی جہاتے حبش پچھاواں جیڑا تاخت چھوڑ ہی ہمیں وات بل ہم اے میں اتنا دیکھ کے آدھی ہے آج تے مدت بعد اون وطن دا نا چاہے جکو میں بھول گئی ہوں سجاد آدھے اما وطن دا کیڑا وطن نے آلیہ سین دی قبر تے ہاتھ رکھ کے آدھی ہے تو ٹروانیو میڈا ایو مدینہ ہے جتھا تیری پھپھی دی قبر سیدہ دے اماں کلی راسیں اماں میڈا بابا تے گماز سڑین دے پتہ نہیں میں مرضی نال کچھ ہور پڑھا پر میرے کو حکمن پہ پڑھویں دن اے لفظ میں جیڑے عرصے چ جیڑے ویلے جیڑی ذات پڑھے نا سین میں کوئی حصہ دیتا ہے جو این لفظ درد اتنے پتہ نہیں تواڈے عظیم ادادار کتنی قدر کرے سن سجاد آدھے میرا بابا تے کو ماں سڈین دے اے شام اے حیا نہیں کریں دے اے شام تو ماں اے تے کو کلا کیویں چھوڑا ایویں حسرت بھری نگاہ سجاد تو دے کیا دیے وت گال تیڈے تے مک گئی شام اچ ماں سمجھ کے تو کلا نہ چھوڑے دا میں دھی دی قبر کلی چھوڑا جیندا سینہ ڈوب دے بے شک ماتم نشان سجاد میں زندگی منگی بھی ہندی خدمت واسطے جے تک ساہن میں ہندی قبر دا پارا لے ساں ایک کلا نہ چھوڑے ساں نالے میں کلی نہ ایک قبر میرے واسطے علی دا پار ہے اچھا ہمارا رامنے وقت حکم کر اناج کٹھا کر دے ماں تو آنکھیں تا پانی دا چشمہ اتھوں کڑھ دے ماں آدھی سجاد ایک کام تو آدھے نوکر بھی کر سمجھا اما کوئی میرے لئے حکم آدھی منت لین دے ہو تو وقت اجازت دے وے تو دوہیں میرے نال مٹی تے بہو لاؤرہ لے ہو تو آدھے دوہیں امام چوتھائی تے پنجمائی سید سجاد امام محمد باقر مٹی تے بیٹھے آدھی ہے اپنے اپنے زمانے دا امام ہو میں کڑا سو زندگی ہزار سال ہوئے انجام سجاد آدھے موت
لاہور والے وت علی حسین دی قبر تے ہاتھ رکھیا دیے جڈا اے نہ رہی وت کہے رہو موت میرے تے آونی ہے بل آیا تو کو میں ای واسطے ہے میں چاہنی ہاں پہلے تو کوشش کرے سن سدا نہیں ہن بہ گئے او تے دوویں ایک میرے نال وعدہ کرو زندگی دے کئے موقع تے میں تو کو سدا تے وت دوویں لگیا ہو اے ستر کو دل وچ جھا دیو تے ایک وی لگا آیا تو میرا میت قیامت تک فخر کرے سی دعا کر کے ٹورس جے تک نظر آندے رہے اے ای انداز نال ڈھی رہی میرا دادا مرحوم پڑھدا رہندا جو اتنا ڈٹھا ہے اس جو دے دے کمر جھک گئی وقت تھک کے مٹی تے بیٹھی مٹی تے بیٹھی تو وقت ایک دو سال نہیں 35 سال قبر دی مجاوری کیتی اس اوکھے ویلے لوگ جینا نال وفا نہیں کریں دے تے حسین دے عزاداراں چ میں اوندا تذکرہ پیا کریں نا جائیں قبراں نال وفا دی جوان پتری مر ونے نا پیو زیادہ تو زیادہ ہفتہ یا مہینہ بند ہے تے میں آکھے 35 سال بعد سا مک گئے ہیں قبر نس چھوڑی کیڑی ترتیب نال 35 سال گزرے بس جلدی نال جتنا جلدی ہووے ممبر حوالے کراں بانیان دے حکم تے کچھ گھٹ پڑا فجر دی نماز علی حسین دی قبر تے وقت قرآن دی تلاوت کریا وقت زہرین تو پہلے پانی بھر کے رستاں تے آبا ویا قافلے گزرے نہا تا انہاں کو پانی پلاویا کوئی اجرت دیوان لگیا تا آکھی چاک پا کے آکھیا میں کوئی منگانا لاندی دئیاں پانی برے فروخت نہیں وچین دی ناو دی آدن وقت پلاون دا مقصد آدھیے تسان دی سبیل کوئی پیوے ہاتھ و تاکھیا راج راج پیوو بھاویں میرے 72 واندھے دریا دے کنارے تسے سامنے ای پانی دی کوئی اجرت کوئی نہیں کوئی زبردستی دیوان لگے آنا تے آکھیا ماں سا شدت دے پیاسیا سے شاید پانی نہ ملے ہا تا مر ونو ہا تو ساڈی زندگی دا سبب بنی اساں تک مرضی نال کچھ دیونا چاہنے ہیں تاکیا اگر تہاڈے نزدیک اجرت بندی ہے نا وقت پیسوں دی لوڑ نہیں ایک دعا منگیندیاں تساں آمین آکھو دیکھا تو صحیح تھکا بیٹھے یا حال سنن دا مزاج ہی وی تاکہ نام کیڑی دعا 100 سال پہلے بزرگ ذاکری میں پڑھتے رہتے ہیں اے چادر چوں ضعیف تے کم دے ہاتھ کڈیا تے دوویں ہاتھ جا کے آکھیا دعا منگو شال سجا دی رات رکو کہیں کو تو سمجھ آ جائے اپنے واسطے کچھ نہیں سمنگا شال سجا دی رات رک پوے شال باقر دے لکھ تھی من بعد پچھا ولے آدھو اور اثر دی نماز علی حسین دی قبر تے لگ بھاگ ہی ہوے لا تھی ویا نا یا اس کول تھوڑا جیاں بعد قبر تے ہاتھ رکھ کے آکھیا اجازت جڑا اشارے دی ذاکری سمجھیں دے اما کنویں دی اشارے دی ذاکری سمجھان والے او وقت آکھیا ہے علیا ہک رشتہ بھی ای تے مسافراں والے قبرستان وچ اوندی قبر تے وینیاں جے کو پیو دے سینے بغیر نیندر نہیں آندی کوئی بھتریجی دا پیغام ہے تے میں کو دے چھوڑ ہر بندہ نہیں پر معرفت اللہ ضرور ہے کرے سی قبر حل بنیا تے قبر چ آواز آویا میری طرفوں کو سلام دیویں
گال ہکا پوچھاویں جو پھپھی پئی پوچھ دی ائی ہن نیندر آ گئی ائی ہن سم پئی میں آکھے معرفت لے ہے کرے سمجھنا کو پتہ ہے جو پیو تو بعد جتنا عرصہ جیندی رہی ستی کوئی لگی واتما سوما دی قبر دو ٹریا اسے ممبر تے پڑھا ویندا ہے گلا تا کہندا نہیں پر پڑھن والے پڑھن جو صرف شب جمعہ ویندی ائی درجات بلاندو ہیں استاد الذاکرین بابا ناصر شاہ مانگو والا لے آمین آکھو نا تساں تھکے بیٹھے ہو پر میں ہوں ہستی دا نا چاہے جیندا ذاکر وچ ڈھیر سارا حصہ ہے تے اون بزرگ دے لفظ ہیں ثواب بھی انہاں دی قبر تک پہنچے او ایتھاں دلیل لیندے ہیں وہ آدھے ہیں روزانہ ویندی ہے بات ایتھاں ایک دلیل لیندے ہیں وہ آدھے رہندے ہیں حسین دی دھی دی قبر دو راہ کوئی نہیں ویندا رضا باد علی او ای 35 سال دے عرصے وچ فضا اتنا ٹری ہے جتھا راہ کوئی نہیں ویندا اتھا رستے بن گئے وقت معصوما دی قبر دو ٹریا 35 سال اس ترتیب نال پھپھی دے پیغام بھتریجی کو بھتریجی دے پیغام پھپھی کو بس ہوں میں مزید قریب کرنا چاہنا ای 35 سال دے عرصے جڈن وی معصوما دی قبر دو ٹریا نا گال ہکا کریں دی آئی ہن ونجن دے وعدہ پہ کریں دیا کل حوالہ سے لب سنا وے ہون ونجن دے کل حوالہ شام صاحب دا پہلا لفظ گزر گئے 35 سال جدا 24 محرم 95 ہجری کو آخری دفعہ ٹری نا اگے آدھی ای والا سان ہون قبر دو دے دی گئی ہے تے ہاتھ جوڑ کے آدھی گئی ہے سخی پیو دی دھی کل نا وان ترنجی نہ تھا صاحب دسین دن جو میری نوکری ہون مکدی پئی ہے جھن دی اے او ذات جانے جو کتنی دفعہ جھنی یا رت رومن اللہ دسے اوکھی آلیا سین دی قبر تے پہنچی فجر دی نماز نہ کھڑ کے نہ بہ کے سم کے پڑھی ہے ڈاڈا مرحوم پڑھدا رہندا وت نماز تو بعد تعویذ قبر کو ایویں ہاں نہ لیس جویں وچھڑیاں دھیاں کو ماما ہاں نہ لیس تے آدھی آلیا مرن دا ارمان نہیں ساد سیندن بچ دی وی نہ ارمان ہی گال دے اگر آج میں ایویں مر گئی نہ راندی دنیا تک تو آدھے دشمن آدھے راسن خدمت کیتی ہے اس پر رول کے مر گئی قبر حل گئی آواز یہ دو پتر جو مدینے بیٹھے نہیں ساد مار میری دی ساد مارن جو کی سکت کوئی نہیں ہم اپنے اپنے زمانے دا امام ان دل چرادہ کر تیری دل دی سن سن میری ہر چہرے تے نگاہ ہے اوکھا مدینے دو موں کر کے آدھی ہے سجاد تے باکر میں تواڈے کٹھے مہاراں چھکیاں میں بازار گئیاں میں دربار گئیاں میں نروار نتن میں پتھر جھلن میں برکا بڑیاں میرا اوکھا ویلا ہے میری اکھاں تے ہاتھ رکھن والا کوئی نہیں میرے ہاتھ پیر بناون والا کوئی نہیں ایڈی گرمی دے وچ تے باون دسیندا تو آیا رومن واسطے ہیں گرمی دے وچ پورا دی مجلس وچ بیٹھے ہیں رو نہ سکاتا سیاد ہو کے تیرے کول حکمان پوچھدا میں کو دل تے ہاتھ رکھ کے جواب لے چپ کر کے جو بیٹھا ہے جے کو صدا ہے او سوکھا میں سارا واسطے پیا پڑھنا سوکھا بولو سوکھا بھائی گواہی دیوائے
تواری بڑی تحقیق ہے تاریخ آدھی ہے جڑے والے ای سڈا ہاتھ تو اندے منہ چو خون پیا وانا باویں جے دا اوکھا زار دا سیک بھول گئے اس اوکھا بستر بیماری تو اٹھ کے شام والے پاسے ٹر کے آ دے تے کو کہیں آکھے تو بے وارث فرمان محمد باقر حقل تائیں بھی سنیے تے میرا بچڑا دیر نہ کر سڈا اوئیں جڑی سات نسلاں دی موسم ہے شریف وقت نہیں بھولیں دے ہونے شام ون تے میرا لال جے تک اندا روح پرواز نہ کرے سر جھولی چ پا کے قرآن سناویں وات اشارے دے لفظ وے سجادہ دے روح پرواز کر ونے غسل دیواویں پانی جتھوں منگاونا پوے ہاتھ کھولو جڑے بدی بیٹھے ہو کفن پواویں باویں سارے بے کفن سم گئے ایک اشارہ ہے ہے صرف ماتمیاں واسطے سجادہ دے اوندا جنازہ آپ پڑھے تے میرا لال میڈو آون واسطے دیر تے ابال نہ کریں باقر تو نہ آویں تو میں کلہ نہ او کلیے میرا لال حکم امامت نال وقت روکنا پوی روکیں حبش تک چاونا پوی جنازہ ضرور چاویں اون ساڈے ڈھیر جنازے ہون سارے رونے ہو جی میں رون دا حق بلا ہوئے اون ساڈے ڈیر جنازے چے زیادہ تو زیادہ 12 منٹ باقی پڑھنے بابے کول اجازت گھن کے معجزہ امامت نال شام پہنچا اے قبر دے سراں دعا کھڑے متھے تے ہاتھ رکھیا دے السلام علیکم یا امت اللہ اللہ دی کنیز میرا سلام ہو واتا دا پیاں گلہ کہیں دا نہیں جو جھا گلے دے نہیں عقیدہ تا اپنا ہوں دے اتھا ہی توارے سامنے کئی پڑھا نالے پڑھ دیں بھول کے آدھیے سجا دیں میں توارے واسطے پڑھ دا کھنا تو توارے کل پوچھ دا جا کچھ آگ کے کھیڑا ہے سو کو بھول سنگ دیئے ہاں جا کو نبیان دا سلطان دھی علی تے زہرا بھین حسن تے حسین ماں سڈن سجاد ڈاڈی سڈے او بھول سکدی ہے چلو جیندا ذکر بھائی دسو اللہ دے قرآن ہی چھوے او بھول سکدی ہے ہاں تھکا نہیں بیٹھا نا ایویں اوکھا اوتا تو دیکھ کے آ دیے محمد باقر میں اٹھی نا سنگدی تو جھکا تھیا داڑھی لے پئی ائی وات داڑھی چوم کے آلیا سین دی قبر دے ہاتھ رکھیا دی قبر تو بہرا باقر علی اکبر دیا شکنا ماتم جائے دے ماتم جائے مدھابی جائے آلیا دیکھ باقر کو داڑھی کیڑی سونی پئی لگدی اے جو جوان تھی گئے ہن تا سجاد دے دکھ ٹل ویسن اتھا سوال کیتس تو آئے لکھ بسم اللہ بابا نہیں آیا اماں بابے دی مجبوری آئی قبر تے ہاتھ رکھیا دی آلیا سجاد کنیز سمجھے نا ماں سمجھے آتا میرے تو وڈی کیڑی مجبوری ہے تڑ پہ محمد باقر دیا دے ڈاڈی گلے نڈے میرے بابے کو ظلم دی ظاہر مل گئی او آیا ہی نہیں جڑا ہے نہ کرے سجاد دی ظاہر دا سن کے زمین تے تڑپن لگ گئی محمد باقر دے پیراں تے ہاتھ رکھیا دی اللہ دے نام تے دسا سجاد ظاہر جو دا بچہ ودا تو گواہ نہیں ہو خدا
بادار کھا گئے مرا لال وقت زندگی گھنا دے تیرے بابے نال بہو چائم تیرے نال تیرے بابے دا جنازہ چسوں سیدہ دے اللہ دی ای منظور کر بس ختم بھئی امام دی جھولی چرو پرواز کر گیا مریم آسیا ہوا ہورانے جنت تے لوبا پاک سین دی پاک دئی کو کوثر سلسبیل دے پاک پانی دا غسل لیتا سونا کفن پوا کے جنازہ تیار کر کے سید دے سامنے رکھا مقدمین پردے رہندے ہیں جنازہ رکھ کے انتظار کھڑا کریں دے کہیں دا فضا دے چار پتر نال ریت رائی دا 200 یا 300 گھوڑے سوار اتھا اے ہی پڑا ویندے جو شکار کھیڈنے ودے ہیں کربلا لاندی قسم ہے شکار کھیڈن نہیں اے ماں کو بولن اے ودے ہیں ہاں جڑے قافلے تو لنگدے ہیں نا تے انہاں کو وان کے آدے ہیں تساں تخت تے بیٹھے ہو تے ماں رل گئی ہو اے ماں کو بولن موری گھوڑے داؤد دا اے سارا تو چھوٹے بھرا یا یادو لے کے آدے ساکو جڑی قافلے اطلاع دیتی ہے او این جا دی نہیں یا یاد ہے جہاں ہوئے یاد کر جڑی نشانی لیتی آنے ہی کچی کباری نہ دے ران دی پئیے داؤد دعا منگ خیر ہوئے اما نظر نہیں آن دی ہیک مسافر کھڑا ہے لگ دا ہی میں ہے اندا کوئی مر گی زیادہ تو زیادہ 5 منٹ میرے کیونکہ تھکاوٹ ہے جتنی ہمت ہے اظہار تے اتنا تھکاوٹ دا نہیں کرنا چاہیے پر کوشش کرے سا تھک کے نپنا تے ہن آکھ سا جو اوکھے وین ان تسا تھک کے سننے ہی نہیں داؤد دے وقت اما دی وصیت یاد کرو پہلے جلدے ہیں مسافر کو سہارا دینے ہیں ایندا جنازہ پڑھاونے تے پڑھینے ہیں کہیں جھا تے پچاونے تے پچینے ہیں نال ایندے کول کوئی اما دی خبر گھنسوں مجلس میں کوئی حکم دتا نے پوری پڑھو میں وقت بھی کوشش کیتی ہے ہمیں لفظ چھوڑے ہی ہیں مجلس میں پوری پڑھیے ٹائم ہی پورا پڑھے تے سین جان دیے خلوص نال پڑھے مجلس ہوندی بھی وہ ہے جڑی سنی بھی خلوص نال ونے پڑھی بھی خلوص نال ونے لاہور والے او منت نہیں کیتی اے لفظ قدر نہ کرے سیں تے میں اگے تکلیف وچ پڑھدا کھڑا تے ود ڈھیر تکلیف گھن کے ویسا داؤد گھوڑا ٹورے سید برابر آ کے روکے مسافر میرا سلام سیدہ دے میری سلام پردیسی ایک کون مر گئی ہے مار دے یا مستور سیدہ دے مستور داؤد دے کیا لگ دی آئی سیدہ دے اساں سارا دی مال لگ دی ایو ہی لفظ تا ہے جنہی تو نے کل ہے منگیم اساں سارا دی ماں مولا رنگ لوی میں غریب دی ڈاڈی ہاں پردیسی اسی اپنی ماں کو بولن اے ودے ہیں تے ہکے نبی دا جو کلمہ پڑھ دے ہیں پریشان نہ تھی گھبرا نہیں اتنا چھڑی تیری نہیں ہے ساڈی وی ماں ہے سمجھ نہیں سنگے نا پردیسی کلا جو کھڑے جنازہ پڑھاون والا کوئی نہیں کہیں دا انتظار کھڑا کریں دے فرمیندن ہا داؤد دے کہیں دا سیدہ دے تہاڈا کیوں مسافر جنازہ پڑھاون والا کوئی نہیں فرمیندن آپ پڑھ سا داؤد دے پڑھا گن سے سیدہ دے جی میں پڑھاون ہے ایویں کہیں نہیں پڑھاونا تساں صفاں بناؤ میں جنازہ پڑھا تاک صفاں بنیاں ہن میری گواہی نہیں وے مسئلہ کے اہل بیت دے وچ ہمیشہ جنازہ پڑھن تو پہلے پڑھن والا وارث تو اجازت گھندے تے لاہور والے او ایتھا پڑھن والا عام نہیں زمانے دا امام پچھا منہ کر کے آدے چاچا داؤد اجازت تیری ماں دا جنازہ پڑھاواں کرا کرا مکان دی تیاری داؤد دے پردیسی ساڈی کیویں ماں اے سیدہ دے جے کنگلے دا وطن رول کے مار گئی اے
سمجھ کروں میں مسافر ساری ماں مدینے والے سیداں دی کمی وے اگر اے ساری ماں اے اپنا تعارف کرا تو کون اے سیادہ میں سجاد دا پتر محمد باقر چار قدم پچھا تے اٹھ گیا دے وقت میرے کول کیوں پوچھدا اے ساری نہیں اے تہاڈی اے ساڈی امل آئی جدا تخت باندھی آئی داؤدا دا ساڈے کول کیوں پوچھدا اے ساڈی نہیں اے تہاڈی اے بہواں جوانیاں مانے بہواں ایندا وارث آپ بے شک پڑھا جنال بھائی جان زندگی ہوئی چنگا ساتھ پیا دینا میرے امام پنج تکبیر نماز جنازہ دسا سید مٹی تے بیٹھا ہے پہلے چارے کٹھے تھائیں سر دے امامے لہائیں سید پیرا تیرا کیا دن سید زندگی تواڈے کول گزاری اس مر گئی پوتر سائیں وارث توں اجازت دے اسائیں دا میت وطن گھنویں میں سیدہ دا میرے کول نہ پوچھو ماں کول پوچھو ساری کیا مجال میت سارے نال بولے اللہ دی حجتیں ساکو تو پوچھ دے میری ہر چہرے تے نگاہ میرے امام کفن دے بند کھولے فضا دی نورانی پہچانی چم گیا دے داڈی بچڑے آئے نہیں میت ہل گئے آدیا بسم اللہ کر حسن یا حسین امیر بن کے آئے تو تیری اپنی مرضی سید عمر دی حیثیت نال دعا ہے شالا ماشاری چوک نہ بنے حسن یا حسین سیدہ دے نہیں ڈاڈی تیرے اپنے چارے پترے کھڑے آواز محمد باقر تیرا ڈاڈی میں گما سدین دے تیرا بابی میں گما سدین دے میں تیرے نال شرابیاں چ گئیاں اماموں کے گواہیں کتھائیں نہیں میاں کھا جو بدماش ہٹا اگر ماں سمجھے نہیں تری منت کرے دیاں انہاں کو آنکھ میڈا میت چھوڑ دے چارے اکھاں ودین آتے نما تیرے سکے پترائیں سکے پتران دا نا ہے میت حل گئے وین کر کے آدھیے میں ماں حسنین تے غادی دی پتر ہوں دے آتے کربل وچے او میری سین دا پتر بچا بہو بھائی بہو میں پڑھنا ہے تباونا پوسی نہیں بھائی آج سیاد ہو کے آج سیاد ہو کے میں آدھا دارا کول پندا پیا وعدہ کرو کوشش کی تھی کرو مجلس جنا اٹھے کرو میں سارا واسطے پیا پڑھنا جیڑا اتھو روندا ہے او اٹھی نہیں سنگدا بہ کرنے کرو تواڈا وڈا مقام ہے سجا تواڈا اٹھی کے استقبال کریندا ہے تیری ہنج دا حسین زخماں دا علاج ہے کہے نہ دساوی سجاد دے میرا بابا اتنا زخمی آ سجے دی ہوا کھبے گزر سجاد دے کھبے دی ہوا سجے گزر اٹھو دا جو میں کوڑے آکھن دے نپڑ پھیر وینین میرے پڑھن واسطے تیرے ماتم واسطے ہی کافی ایو وینے
امی دے بچڑے ہووا کر بلا ہووا تاو دکھا تے وٹھا اے تے ضرور ہووا تے سڈا جو کوئی نا میاں تے حال گائے ماتم کر کے آدھی اے او باو حق لا دتیاں او ویلے او جڈا سیمے رکھیا وچ آیا رہی چھڑ دی منت کیتی ہے تھکدا نہ پیا میری نوکری ہے آدھن تے سدا جو کوئی نہ تڑپن لگ گئی تڑپ کے آدھی زخم نہ دکھا سفارش کر باکر کبار تے ہاتھ رکھیں دادی فدا تے بچڑے ماں دا میت منگانا ہیں کبار حال گئی آواز یا ونجن دے جنہ دے چین دے ہوئے میت وے بی بی یاد یا میدہ جو کلا سجا تھوڑا آواز نے بھی سیادہ دے چاو جنازہ آدھے نہیں میں نہیں